د هر قسم اسلامی کیسټو د ملاویدو پتا یاد ساتي. ایوب اسلامی کیسټ مرکز د قصه خوانی بازار شاته پیښور خار. من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللہ تعالیٰ بالتوفیق اور داغ پہ اعانت داغ فضل و کرم اللہ تعالیٰ دا کتاب درس شروع کو. اول چکم سورت منگلولو لدا سورت الفاتحہ اور دارنگ نور نمونے رسرازی ورنو ما اشارتن ویلو و تفصیل نو کرشے جو قرآنی سورتنا دا نزول بلحاظ سر دو قسم دی، یو مکی سورتون دی او بالمدنی، اور داغی تعریف جامعہ معنی ادا دے. مکی آغی توئی چھ نازل شی قبل الحجرت، اور مدنی آیت ہوئی چھ نازل شی پس ہجرت نا. آیاتونم داسی دو قسمری اور سورتونم دو قسمری. دارنگ دا مکی اور دا مدنی مابین کے دا فرق و اول پر نقل بانے بنا ہے چھ نقل مانے دلیل موجودی پدے چھ دا سورت یدایت مکہ کی راغل ہے، اور پدے کی نقل اصل کی دا قراوی نقل داغ صحابہ کرامنا اور تابعینا چاہیے تو قراوی لکی. دارنگ ددے پا فرق کے بل دلیل مشتا اگر تفرق ہوئی پہ اعتبار دا مضمون سرا. اغدائی چھ مکی صورتوں کے ایمانیات و اخلاق بیانی کی اعمال پائے کی دیر کمی، اور ہر چھ مدنی صورتوں نے پائے کی ٹک دا عقیدہ ہم بیانی کی، لیکن اکثر پائے کے احکام بیانی. دا فرقی ذریب دا مضمون پر لحاظ دارنگی کلے چمو ہے سورت تب مکی وایو ندا حکم صرف پائے سورت نہیں، حکم پائے سورت بے اعتبار الآیاتی، مانے ددی آیتون مکی دی اور ددی آیتون مدنی. دیکھو سورت عبارت دے آیتون نا نبی آپ سورت بانے دا حکم کول چیزام مکی دے. اگر صورتوں نے چاہا مختصر صورتوں نے پائے کہ خدا حکم کلی چراغ ٹول آیتون مکی یا ٹول آیتون مدنی، لیکن کم صورتوں نے چوکدے دی پائے کہ دا حکم کول شرام مکی دے ادا مدنی دے. دا حکم پہ اعتبار دا نزول اول سرے سمنا ددی صورت اولنی آیتنا
اگر شروشی مکہ کی یا اولنی آیتون شروشی مدینہ کی افلان کی وقت کے افلان کی وقت کے دا مقصد نہیں چاہ ٹول آیتون ہے چب تپیو ذر نازل شی یا پیو وقت کی کل کل راسی کے دیشی کہ مکی صورت یا پائے کے بعد آیتون مدنی کی دیشی او مدنی صورت کی بعد آیتون پکی مکی خدا اقل و قلیل دیر کم نو دارنگی کل چی زمانہ دے صورت بیانی کی چدا صورت فلان کی وقت کی نازل شعر دائیں مقصد امدائی چددی ابتداء فلان کی وقت کی شعر اگر چداغے باز آیتون داغے نے یو کال پس راغلی دو کال پس راغلی پرمگ اشارتن ویل کہ ترتیب ددی صورتونو ترتیب دا آیتونو توقیفی دے اور دا صحیح قول لے ولی حدیث کی راضی شکل با قرآن کریم نازل دا سورتنا آیتنا نبی صلی اللہ علیہ وسلم بایو کاتب دوہے رو طلب کا اکثر و آغاز زید بن ثابت رضی اللہ عنہ اگر طبعی چدا فلان کی سورت فلان کی بسیولی کا اور فلان کی آیت چرے پہ فلان کی سورت کی اولی کا نہ حکم دا نبی حکم دا اللہ کا نزدیک آیت توقیفی ہوئی دا پہ اجتہاد دا نبی یا پہ اجتہاد دا صحابہ دا ترتیب نے بینا چاویلی یا قول غلط دے صرف یہ سورہ انفال و برات کی برازی آئی کہ او قول شتا دے ترتیب اجتہادی یو قول دے بیا بعضی صورتوں نے بقیدہ سشترے کہ پائے کہ دو قراء اختلاف دیں کہ دا صورت مکی دے و قضا مدنی نے آیتونوں کی بعضی داسی پاغے کی اکثریت فیصلہ دائی کہ کل کل یو صورت دو کرت نازل شی ہوئی یا یو آیت دو کرت نازل شی ہوئی مکہ کی نازل شی و مدینہ کی نازل شی ہوئی داغی و مثال پایاتون کے خبر سرازی و مثال کہ سورۃ البراءت کی آیت دے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین اگر اس واقعہ دا ایمان دا ابو طالب ذکر دا ذکر التباد مفسرین لکی جاغایت مکہ کی نازل شو نو بیا مدینہ کی دا برات پوقت کی نازل شو اور سورتوں کی مثال سرے اول مثال لے سورت فاتحہ کہ بری کم دو قول دی یودار شدام کی سورت دے مکہ کی دے نازل شورے پنزم مکہ تی سلور سورتوں ناغلو ادویم قولدار شدام مدنی سورت دے اگر شدا قول دے بازو نا صحدار شدام مکیم دے ودا مدنیم دے دغس آخری سورتنا معاوضتین سورت فلق و سورت الناس آئی کہ ممتاز و دوڑ قسمہ ہو رہے بعض مصاحفوں کی لکلی شدام مکی دی بعضوں کی لکلی شدام مدنی بائی کم دا قول لے محاکمہ شاغت وکرت نازل شیری مکہ کم نازل شیو مدینہ کم نازل شیو سورہ فاتحہ کی بیا اکثری قول دار شدام مکی دے زکام و مصاحفوں کی ددی سریلی کری شدام مکی صورت دے سورت اشتقاق پر لحاظ سرا یا ماخوذ دے
د سورنا سور ویلی کی بقیتا قطعتا لکه جوټه چی یو شی او جوټه کی اس سے بعد شي نو دا اصل کې محموز دے محموز العین حمزہ و سره بدل شي نار صورت د قران کریم یو ټوکړی کنه یو بقیه دویم قولدار چې صورت ماخوذ دے سورت نا سورت ویل کی سور معنی اوچتواله ارتفاع شانی بکی چاہلی صورت ماخوذ دے د سور البلد نا یو خار نہ چاپے رہے ہو دیوالی نہ ہر یو صورت کی اصل دنہ بے شمار مضامینی اوقات نے چاپے رہی قرآنی اصطلاح کی صورت سے شعر صورت دا ٹکڑا د قرآن کریم چې مشتملی بڑی روایتونو چې ادنا داغه درې آیتونه دي اواز ویلی چې ادنا دوا آیتونه دي او داغه لپاره اول او اخری هم سمای په یو خاص نوم سره دا تعریف دے لپاره د سورۃ القرآن مختصر صورت بنے کی سورۃ العصر اور دارنگی سورۃ الکوثر جہاں مشتمل دی بدری رعایتوں مانے ناسخ دار ادنا دائے وسیع در آیت اوگت سورت پٹول قرآن کریم کے بھی سورۃ البقرہ سبائے کی بیا متوسطات کی دارنگے سورت کے مشتملی بایاتون مانے آیت اصل لغت کے نخ طویل کی نخ خاصہ ذکا ایا لفظ دلالت کی بتخصیص بانے آیتن ویلی کی علامت خاصتا لکا آیت القیامہ علامات القیامہ اور قرآن کریم صلاح کی آیت سر ٹکڑا د سورت چداغی لپارم اول و آخر وی کل کلا ادنا داغی سی بس یو لفظی یو کلمہ لکا صرف والعصر صرف دے قاف صرف دے نون دیتا آیت ویلی کی ہے کل کلام مسمائی بیو خاص اسم لکا آیت الکرسی آیت المدائنہ بیا سورۃ الفاتحہ لکه مونږ ویلو زمونږ اصولو کې نهج د تفسیر دا ہے چار صورت ابتدا کې آیا سو خبرې پیژندل ضروری یو ربط تناسب د آیت د صورت دما قبل سره ربط هم ورته یو تناسب هم ورته وي ادویم داغ صورت موضوع متعین کول دری صورت دعوت صدا موضوع صدا دویم داغ صورت خلاصہ اجمالی خلاصہ تفصیلی کہ مخکن بذین کیا کی نہیں اور سلورم یا پائے صورت کی فاصل کے اختتام کی راغی امتیازات اذا سورت نور سورتوں نا کم کم مضامین ان کے ممتاز دے دی سورت کے کم مضامین نیچے بلکہ نہیں دیت امتیازات ہوئی اور پنجم یاسی رائے سورت تشریح
اور بآیت تشریح کی حل المشکلات، مشکل الفاظ مشکل جملے بکرائی ندائے حل دا پینزو منگاری صورت کی میں انشاءاللہ بیانوں وغیرہ بارہ مستقل کتابوں نے منگلی کلی لیکن درر منظومات یا توجیہ الناظرین چبائی کتاب امور بیانی کل کل بائے صورتوں کی داغ صورت فضائل بیانی کی فضائل و خواص وہاں فضائل و خواص کہ ثابت شیب صحیح حدیث سرا اور کل کلاغم پہ امتیازات کے دن شامل کو آئی سر آیا خبر ہو گرزی دیو جنا مفسرین و محدثین لکھی چدا سی صورت چراغ فضائل و خواص پائے بارہ کی صحیح حادث راغلی اکثر اگر صورت فاتحہ دا انور صورتوں نے ڈیر کم دی چراغ فضائل و خواص پر صحیح حادث اور ثابت ہوئی اس طرح بغیر سے لیکن بعض مفسرین دا التزام کر دے کہ دا صورت دا فضیلت تو دا خواص دا پارے سے حدیث راوڑے نے آسر لقب زاوی لیکن آگا غلط کار دے ذکر بیزائی اکثر حدیث پر باب کی موضوعی راوڑی نے اور ضعیف بکی راوڑی نے بلا خاص خبر دا صورت سرسی دا بائی صورتون سرا داغ ذکر الاسمائی ذکر بائی صورتون قرآن کریم کے متکثر الاسماء کثیرت الاسماء چراغی نمون ڈیری پدے متکثر الاسماء کی دا صورت فاتحہ دارنگ صورت اخلاص بیا صورت توبہ داف کے ممتاز دی ڈیری ڈیر ڈیر نمونہ ڈیر دغ نمونہ شری دام وضعی نری اجتہادی بلکہ دام ثابتی بنقل حدیث مرفوع یا حدیث موقوف یا نور اصحاب د تابعین د قراء نام پنقل بان بنائی پہ اجتہاد بان نہیں بنا یا اسماء اصل کی اسماء صفتیہ ولی کثرت اسماء پر ایک دلالت کی بشرافت د مسمى آکم نمونے شی ناغا معنی پری صورت کی موجودی دا خو ابتدائی ہو تمہید ہو یا سورت الفاتحہ چونکہ نمک کی صورت پر ترتیب وضعی کی نشتہ ہم ویلو اصل خدا ترتیب وضعی اور ترتیب کتبی دے ہر گلے چی نشتہ نو دے تناسب تا صحاجت نہ لری ابر ماند سوڈان بازی مرگر و تپوس کراچے کی تپوس بل شان کو مطلب بل سو اگر صورت فاتحہ صورت الناس سرتا ربط نے بیان کرے میں دا بعید خبر سورہ الناس سور سنے صورت دے بیا ماوتے نہ ربط نشتا ہو تناسب شتا میں سنگ تناسب لگا دل رب العالمین دنال رب الناس تے دل مالک یوم الدین یا ملک یوم الدین دنال ملک الناس تے دل اللہ الوہیت ذکر دے پیا کا نعبد یا کا نستعین الہ الناس تے دس میں شورتوین ہوئی بدغ مطلب میں نے کہا میں دا مطلب خودے دم ربط نو آئیو کہا دا ٹھیک دا تناسب دے صورت دبل سرئی دا زان لما اقبل تدبر غاڑی فکر غاڑی
خدای ربط نہ ہوئی میں ددین مخ کی صورت نے نازل ذکر ربط اور تناسب پر ترتیب کے دل تم ذکر نہ بیان اب یاد دری صورت موضوع اور در دعوی اقدار سی مقصد دری صورت دے دعوت صورت دا اثبات التوحید خدا قاعدہ چکلا کہ تعبیر دا دائم ذکر کو نائل پر صورت کے ماخص فکاری چرا اثبات التوحید دی صورت کی کم دے کے دعوے بکم دے کے دعوت پا الحمدللہ سرا اور الحمدللہ دا سی کلمہ چدی اعلان توحید ہوئی لرد جمیع انواع شرک والمشرکین رد پٹول اقسام دا شرک و پٹول اقسام دا مشرکان کہا ربوبیت کی شرک کی کولوہیت کی کئی او کنور طریقی روس بدائے پمانا کی راضی ہے ندا موضوع سورت اثبات توحید اور ماخذ ایسر الحمدللہ رب العالمین بس الحمدللہ خلاصہ سورت سرا اول دعوت ذکر کول پلفظ دا الحمدللہ دویم داغ اثبات پر دلائل عقلیہ چاقا مدلول لے دا اسماء الہیہ یہ تو استدلال بے اسماء اللہ و صفات ہی ہوئی دا اللہ نمونہ و دا اللہ صفتنا کہ رب العالمین الرحمن رحیم مالک یوم الدین دے دا دلیل لے دا پار دا الحمدللہ ادی تاخلی ادلہ ہوئی دریم شے بائی کی رایت نتیجہ و تفریع کل چو دعا پر دلائل ثابت شی ندائے سے نتیجہ ہی کن پائے بنے یو حکم مرتب کی ناغیر راوڑے بلفظ دیا کا نعبد و یا کا نستعین بطور نتیجہ ادیو جنائے پا ما قبل عطف کرے ننے لیکن نتیجہ عطف نو غاڑی بیا سلورم خبر پائے کہ تعلیم دا دعا دا ہدایت و استقامت دے کہ مرتب دے پداؤ پا نتیجہ باندے ارگل اسلام السلام یقینی دے چھے الحمدللہ اور دعوی یا کنابدو یا کنسعین دے نتیجہ ہم یقینی دا دیو جنم گدا ستانا غاڑو اہدن الصراط المستقیم تعلیم الدعا من جانب اللہ چھپائے کہ مقصد دے نور نشتہ ما سوا دا ہدایت و استقامت نا چھپرے مسئلہ یا اللہ منگا کلک کے اور پنزم آخر کے ذکر ددریو ڈلو چاہ متعلق دے دا نزول دا قرآن کریم سرا نہ متعلق دی دعائی دری صورت سرا قرآن کریم چکل راشی یا راغلی او ملک تا اور آغل دے نہ پائے کہ دری ڈلی پیدا کی نہ دارنگی صورت فاتحہ کی رائے دری ڈلو تذکرہ بھئی ساری چی بالکل ظاہرن و باطنن منقادی تابداری حقیقت نعمت علیہم وی ہدایت استقامت پکی پروتی دویماری شرائیں مخالفت کی نسوک مخالفت ظاہری کی اور باطنیم کی اور سرد دین عنادی و ضدی امید تنکی گئی ایمان ناغت موضوبان علیہم وی اور ساری شاید پڑا غنتے ایسی کلے امانی پزڑ کی نہ مانی اور دا سے مخلوق اصل کی آئی پخپل جہل بانے کلکتی جہل دے بکیں ناغی تب ضالین وی
دوڑا بیا دا قرآن خلاف خلقی داز دی صورت سر متعلق کہ ربط حجت نشتا و دعوی خلاصے دا دی ہاں امتیازات دی صورت چاموں گے ابتدا کی بیانو یو خدر فضائل دی ماتے محدثین و مفسرین لکھی فضائل دی صورتوں پڑیر و احادیث و صحیح و سر ثابت تھی یو حدیث مسلم کی راضی کہ اوزل یو خاص ملک راغے اجازت و غفتو بنبی صلی اللہ علیہ وسلم مانے کہ ماتالی و بشارت راوڑے اب بشارت داری چتال اللہ تعالی سورت ام القرآن درکڑے دے اور آخری آیتوں نے دا سورت بقرہ درکڑی دا بتا سنن لے مگر چلو لے نو اللہ بے درکئی مانا دی کم دعا دا و دا سور بقرہ آخر کم دعا دا چدا للے بس اللہ قبلے نو دارنگی دی سورت خصوصیت داو چادی صحیح کی راضی بغیر دا سورت فاتح نمونز نشتا لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب یا لا صلاة لمن الا بفاتحة الكتاب دا صلاة دا پارا معیار دے کہ بغیر دا دین نمونز نہ کی ارا اسی طرح چھ بشریت کے ہو تو صلاة ہوئی اگر منز دے ہو کہا جنازہ رہا جنازی تم صلاة فیری کی صلاة الجنازہ صلی علیہ من صلاة سکن اللہ لا تصلی علی احد منہم ابدا قرآن کی و حدیث کی بجنازہ بانی اند صلاة اطلاق شعر اند دیو جن اتفاق دے دا علی علم پریبانی چی بجنازہ کی سورت فاتحہ پکار دا احناف متزڑکی نو اکثر ویلی وہی دو خود قرآت پنیت دے نو ایسی دعا پنیت دے ہوئی نیت سکے ہوئی دو آئے گا ہاں فقہ حنفی کے بعض و فقہا و بیا بالکل تصریح کرے شر قرآت پر طور دے وئی اگر شرم بلالی شر نور لزاح والا دے نور لزاح والا حسن شرم بلالی ددی اور رسالہ شپائے مولانا عبدالحی بڑے مسئلہ کے حوالے اور کھولے وہاں رسالہ نہ ملائی وہ سنگا پیدا کر مدینہ کی رائے فوٹو سٹیٹ ماراوڑے کہ حنفی عالم پخپلا ہوئی کہ سورت فاتحہ دی ہوئی دا قرآت پر طور سر دے ہوئی ادیو جندی بارکی ابو سعید یو کتاب دل طریقل امام آکتل اچھاب کردے خرسی پائی کہ فقہ حنفی و دا نور فقہ و دا حادیثو سر ثابت کرے چی سورت فاتحہ پر جنازہ کی مویل بکار لیکن صلاة دیا کر نورم دارن احادیث سیشتا مانزہ کی دائید الاسل و ذکر انشاءاللہ سورہ عراف آخر کے برا دی قدارن ادری سورت امتیازات چاہے تدے حکمتون و فیدے وائیو نام تفسیر کے لس ذکر کری اور آگے تو محمد سعد ہوئی یو خدری صورت دیر اول سر کے ماں تفسیر لکل و تبیان آقا وقت کے دیر بالکل ابتدائی وقت ہو آقا کی ماں تبیان لکل زگر چاہو کہ میاں والی کی ماں او کال مطالعہ کھڑے ہو کتابوں خدلتن سرا ندائی کتابوں پر زویل کرائے پر سوری کی ماویا کتاب لکھتے بیان تفسیر دا صورت فاتحہ ام القرآن بل تفسیر یا پختو کیونگا محمد سعد ذکر یو دیال لس اور عربے کی آج شابشی پر لطائف القرآن پنوں اگر محمد سعد اگر جدا دی
اخو پیو جملہ کی دائے پینزو تفسیرہ دائے سر متعلق پینزو امور ایو مخمصات دی شذری صورت فاتحہ سرا تعلق لری اصل کی آغاز دا تفسیر پر لحاظ سر نہیں تفسیر دا مفردات نہ دے آغاز اصیل قدری نور حکمتنا و فیدے دلتا مخمصات دی پائے کہ اول محمد دارے پدی کہ دا اللہ دا معرفت پنځه قسم ذکر کړي اسنگ دے یو معرفت دے دا اللہ دا ذات کہ اللہ پی جنے بل معرفت الصفات دا دریو ایتون بر رازی درے معرفت دا حقوق الہیہ و حقوق خاصہ چاہے عبادت دو استعانت دے سلور معرفت دا سلاری چی دی مقصد تا پسڑے رسی ایت صراط مستقیم ہوئی پنځم معرفت داغ خلق کچھ بری لار باندې روان دی اغا سوک دی اللہ زین انعمت علیہم اور بعض علماء دے علم کلام لکھی اول فریضہ صدا پہ انسان اول فرض شیرے اگی لکھی المعرفت رئیز قول ماندار چھ معرفت دا مراد دا معرفت دے چھ معرفت دا اللہ تعالیٰ دے دا صفات دے دا حقوق دے دا اول فریضہ رب مسلمان اگر چنگا معرفت تو توحید وایو توحید ذکر اور بسیط دویم خمس داریں کہ بڑی صورت کی 15 اقسام دا توحید راوڑی نے یو دے توحید الذات لفظ الحمدللہ کے دویم توحید ربوبیت پر رب العالمین کے دریم توحید الاسماء و صفات پر دریم و سلورم آیت کے سلورم توحید الالوہیت پر ایاک نعبدو کے پنځم توحید د حکم و تشریف زګه چې هغه کې زم میاوالی کې ما یو کال مطالعه کړو د کتابونو خودل تنو سره دای کتابونو په ذیل کرای په سوري کې ما بیا کتاب لیکته بیان تفسیر د سورته فاتحه ام القرآن بل تفسیر یا پښتو کې موږ مخمصات ذکر یو دیالس اور عربی کی آشابشی په لطائف القرآن پنو اغا مخمصات اغا جدا دی اخو پیو جملہ کی دائے پینزو تفسیرہ دائے سر متعلق پینزو امور ایو مخمصات دی شذری صورت فاتحہ سرا تعلق لری اصل کی اغا دا تفسیر پر لحاظ سر نہیں تفسیر دا مفردات نہ دے اغا دا اصیل قدری نور حکمتنا و فیدے دلتا مخمصات دی پائے کہ اول محمد دارے پدی کہ دا اللہ دا معرفت 15 قسم ذکر کری اغا سنگ دے یو معرفت دے دا اللہ دا ذات کہ اللہ پی جنے بل معرفت الصفات دا دریو ایتون بر رازی درے معرفت دا حقوق الہیہ و حقوق خاصہ چاہے عبادت دو استعانت دے سلور معرفت دا سلاری چی دی مقصد تا پسڑے رسی ایت صراط مستقیم ہوئی پنځم معرفت داغ خلق کچھ بری لار باندې روان دی اغا سوک دی اللہ زین انعمت علیہم اور بعض علماء دے علم کلام لکھی اول فریضہ صدا پہ انسان اول فرض شیرے اگی لکھی المعرفت رائی دا قول ماندار چھ معرفت دا مراد دا معرفت دے چھ معرفت دا اللہ تعالی دے
دا صفات اور دا حقوق اور دا اول فریضہ رب مسلمان. اگر چمگا معرفت توحید وایو توحید ذکر اور بسیط دویم خمس دارے کہ بڑی صورت کی 15 اقسام دا توحید راوڑی نے. یو دے توحید الذات لفظ الحمدللہ کے، دویم توحید ربوبیت پر رب العالمین کے، دریم توحید الاسماء و صفات پر دریم و سلورم آیت کے، سلورم توحید الالوہیت پر ایاک نعبدو کے، پنجم توحید دا حکم و تشریع پر اہدنا الصراط المستقیم کے. دا تفصیلی اقسام دا توحید کا. دریم دار چپری کی دا اللہ اسماء اگر پنجہ ذکر دی، لفظ اللہ، لفظ رب، الرحمن، الرحیم، مالک، دا اسماء الہیہ دی. سلام دار بڑے کی پنجہ صفات دا اللہ تعالی ذکر دی. صفات اصل کیا ہے تو ہی صفات فعلیہ، چاہ دے او فعل نہ مستنبت کی یا دا فعل پسیغی سر راغلیاں. الحمدللہ نہ معلومی چ اللہ محمود، ایاک نعبد نہ معلومی چ اللہ معبود، ایاک نستعین نہ معلومی چ اللہ المستعان، اہدنا نہ معلومی چ اللہ ہادی، انعمتم نہ معلومی چ اللہ تعالی منعم دے. یہ صفات الہیہ ہوئی. لکمات پرون ویلو انشاءاللہ دا ہر صورت سر کے لکہ سنگ چمگا اسماء الہیہ بیانول اس وقت کی صفات الہیہ بیانو چھپائے کسوم صفات صفات فعلیہ. پنزم مخمصر پنزہ عبادات، عبادات شرعیہ. یو عبادت سر التسمیہ بسم اللہ ویل، دویم عبادت سر تحمید الحمدللہ ویل، دریم عبادت دے تعبد مطلقاً اور سلورم استعانت اور پنجم دعا. دا پنجے عبادات بدے کی ذکر دی. شپگم مخمستے عرب پا پنجو ڈلو دا گمراہان. یو دا مشرکان طول قسمنا عبرت کو الحمدللہ رب العالمین و دغایتنو کے. دویم رد پا قدریہ، قدریہ معتزلہ انسان قادر گنی، قدریہ التدامان دا اینا ماخوذ دے. انسان قادر دے پخپل افعالو، قادر سمانا خالق دے ہوئی. پائی رد راضی بیا کا نستعین سرا. دارنگ دریم جبریہ خلق دی جو انسان بالکل مجبور محض گنی سے اس اختیار نشتا، اس اختیار انہوں نے یا کا نعبدوں نسبت دولی کو جانتا کہ منگ عبادت کو. سلورم ڈلد مرجعہ اور توئی. مرجعہ دو قسموں پر مخی زمانہ کے. یو مرجعہ مبتدعین بدعتیان، چاہیے ایمان ٹھیک دے صرف تصدیق و اقرار دے اور عمل تے اس اعتبار نشتا، آنے پہ گناہ بان ایمان تے نقصان نسی. دغا مرجع بدعتیان مبتدعین. نو کنے اعتبار دیں یا کا نعبدو یا کا نستعین سمت دب دوایا. ہاں یو مرجع داسو چاہیے اعمال پہ ایمان کے داخل نہیں، جز نہ رائے، اگرچہ اعتبار و لشترے چاہ عمل کے ثواب ورکی او کنے کے عذاب بدر گئی. پتہ مانا بعض سلف چری دا مرجعو، بعض سلف لکہ ابراہیم نخعی، حماد، امام ابو حنیفہ، دارنگی نور ائمہ الویلوے رحمہم اللہ دیتا مرجعوے لکے دا خود پتہ مانا دا بدعت پا مانا بانے نو دی مبتدعین.
دیو جن لگا پیر سے کتاب لکھلے الغنیہ شیخ عبد القادر جیلانی غنیت الطالبین اگر چھپائی کے اختلاف ہم نے شباز ویلی دا داغ کتاب نہ نے اکثر ویلی جہاں داغ کتاب دے نو پائے کہ اگر ڈلی چلی کنی یو پکی دا مرجاؤ ڈلی چلی کنی نو مرجاؤ کی احناف لکلی الحنفیہ کل دی 11 شریف والا توایو چو یو لسم والا تاسو دلوی پیر یو لسم کوئے او تاسو مرجاؤ یا احنافو نام مرجعی خدائم بیا علماء توجیہ کرے چھ دفنی مان مرجع دے کہ بالمان الثانی نے مراد بالمان اول چھ صرف عمل جز نہ ہوئی پہ ایمان کے داخل نہ ہوئی دانش عمل بے اعتبار گنی ندارنگ رد پروافظ و پشیو بانے ذکر الذین انعمت علیہم کے صحابہ مراد دی غضب و ذلال نہ بچتی اور یہ مختلف دلیل ندارنگ رد پنور فرقو عصری منکرین نبوت مطلقا نبوت نہ منی یا زمد آخری نبی نبوت نہ منی دارنگ منکرین قیامت منکرین دا صفات و جامعہ اور طول مبتدعین اور دارنگ دہریہ طول قسمنا وہ مخمس دے ذکر دا فرقو نیکان اور غیر نیکان باعتبار صفات یو حامدون دویم عابدون بل منعم علیہم دا خدری نیکان ڈلی دی نیو دی موضوع علیہم بل دوالون دا دور ڈلی دا بدان دی اتم مخمس دے آئے دا تخصیصات ہوئی ذکر توحید اصل کی کنایہ دا تخصیصات ہونا بری کہ وہ تخصیص دا حمد دے پا اللہ پورے الحمدللہ من الال غیر ہی صیغہ دا تخصیص رب وائیو بل تخصیص و صفات دے دا اور پسی ذکر کری اور ذکر کری پا طریقہ دا معارفے تخصیص وائنی دریم تخصیص العبادت ایاک نعبدو سلورم تخصیص الاستعانت ایاک نستعین و پنجم تخصیص الہدایت والانعام پدی سرش اللہ تا نسبت شیطان طلب شیر جہدنا نہم مخمس دے پنج قسم جملی دی برے کے قسمہ پنج جملے نہیں یا رسوائیو سنگ یو قسمہ جملہ خبریہ دا چپمانا کے انشائی لکا الحمدللہ الحمدللہ کے مقصد اخبار نہیں چھ اللہ لحمد شتا نہ منگا حمد وایو اللہ لرا جو سڑے چھ اللہ لحمد وی خپل نصب ہوئی الحمدللہ دید جملہ انشائی ہوئی پمانا کی دویم جملہ خبریہ دے خالصہ لکا ایاک نعبد ایاک نستعین بل جملہ انشائیہ خالص لگے اہدنا پتی جملہ خبریوں کی ہو جملہ اسمیہ لگا الحمدللہ بل جملہ فعلیہ لگے ایاک نعبد آسی جملی شری بڑی صورت فاتحہ کی کل چی بسم اللہ الرحمن الرحیم مسر جز گنے دا یو جملہ شوا دوما جملہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دا ٹھول یو جملہ دا کنا و ترکیب کے رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین صفات دی دا لفظ اللہ صفت موصوف راجمہ کی مجرور شو دا لفظ حرف دا پارا لام دا پارا مجمع بیا خبر شد الحمد دا پارا پتی کیا کنا بدو زان ل جملہ یا کن سین بیا زان ل جملہ اهدنا الصراط المستقیم تر اخره پوری زان ل جملہ نو پنځه جملې مشوي
دا بسم اللہ سرا کل بازوی چلا معطوف لے خو یو جملہ کنا ایاک نعبدو و ایاک نستعین یو جملہ دا کہ بسم اللہ سر اشماری نو سلور جملے شوی کہ بسم اللہ سر نشماری نو بیا ټول سورت دری جملے شوی صرف خلصم مخامس منگا بیان کب خلاصہ کے یو دعوی بیا دلیلنا بیا نتیجہ دعا او درې ډلې دا دې صورت د پاره داسري لکه د دې حکمتونه او د دې امتیازات او دا نقطه وی لکه رسول راځي چې دې کې ذکر دې توم الکتاب او القرآن وی ټول دین پکې دی ا دې پسې مونږ ویلي د دې اسماء مفسرین د دې مجموعه دویش نمونه لیکلي نقل سرا ثابت دي یو د سورۃ الفاتحه افتتاح القرآن بهذه السورہ دارنگ افتتاح کل رکعت بهذه السورہ سورۃ الحمد ورتوی سورۃ الصلاۃ ورتوی سورۃ الصلاۃ فاصل کی بیو حدیث رائے نے کہ حدیث کی قسمت الصلاۃ بینی و بین عبدی تقسیم شعر الصلاۃ زمان بندہ درمیان نا الصلاۃ د مراد بیا سورۃ فاتحہ دا سنگ تقسیم شعر الحمدللہ نے شوالے ایاک نعبدو پرے دادا اللہ ہی سشوا ایاک نستعین اهدنا الصراط المستقیم آخرہ پوری شوالی دادا بندہ ہی سشوا ذکر دے تھوڑی دادوہ حصے دے سورۃ الصلاۃ سورۃ النور مرتئی اعظم سورۃ مرتئی سورۃ الشفاء مرتئی سورۃ الرقیہ شفاء و رقیہ پر سر دم اچول دی حدیث رائی صاحب کرام یو مریض باندې دم په سورہ فاتحہ سره اچول ہوگا نبی صلی اللہ علیہ وسلم نے تائید کو یو کنڈک بیزے پیاغس تھے سمو جرت پیاغس تل غاڑیاں پر دم بانے سورۃ الواقعہ بچ کون کے سورۃ الوافیہ پورا کون کے سورۃ الکافیم پورا کون کے سورۃ الشافیم شفا اور کون کے سورۃ الکنز دا کنز دے دا معاہدین خزانہ بڑے کے دا علمون کا سورۃ تعلیم المسئلہ چاہے تو تعلیم الدعا ہوئی تعلیم و تذکر ویلے دے مفسرین ہوئی دری سورت پہ ابتدا کے لفظ دقول و مقدر دے وایا تاسو بندگانو چې بسم الله وایا تاسو الحمدللہ ول الله نو چې بسم الله زمدد غواړم الله خپل تعریف نه کوي الحمدللہ الله منتدا نه وي چې یا کنا بولو او بنده وي تعلیم راکړې الله مون ته بری صورت کې شدا سوائے نے دینا پاول کے قول و مقدر دیدا سوائے سوال سم نے دسب المسانی ہوئی وایتون دی بالاتفاق اور اشارہ پر کی صورت حجر کی ولقد آتیناک سبعا من المسانی والقرآن العظیم آئیکم سورہ فاتحہ مراد صرف اختلاف دے بڑے کے کہ بسم اللہ پڑھے کی آیت جز دے ہو کنا خودی صورت کی آنور صورتوں کی دا جز شمیر لکھی
کہ اختلاف دے سلف ہوں جسو کی بکشماری نائی بیا دو قول دائن نقل دی یو قول دارے کہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین دا مجموعی آیات شد رسو بے اشپگ آیتو نہیں دا خود ارشاس قول لے دویم قول معروف بائے کدار ہے کہ بسم اللہ آیت دے زان لا الحمدللہ زان لا آیت دے وَيَهْدِنَا رُسُلُ جِرَاجِ صِرَاطِ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَا الضَّالِّينَ اگر طول یو آیت تے بیان وہ آیتو نشول او کلچی بسم اللہ بکی جز نہیں نبیاء ولنے آیت دے الحمدللہ نشپگم آیات دے صراط الذین انعمت علیہم پائے بہت رہ گئی نو آیات تے بیا غیر المغضوب علیہم ولا الضالین وبعض صورت تصب آوئی مسانی و تولی ہوئی مقرر کی بہر رکعت کے نو مقرر کی درے مضامین پا قرآن کریم کے تین دسم نمدے دے القرآن العظیم لکہ سورہ حجر کی ولدان عمر کرے دلیل بلی بانی چیو سورت تم قرآن ویلی کی بلکہ یو آیات تم قرآن ویلی کی شپارسم دے دا سورت و اساس القرآن وی بنیاد ولسم دے دا سورت شکر وی ادسم دے دا سورت المناجات وی دعا راز کو اللہ سرا لسم نے تو سورت التفویض ہوئی اللہ تزان سپارل یا کنستعین کی تفویض شلم نے تو سورت السوال ہوئی سوال و مسئلہ مخی یوش ہے یہ اشتم نے تو سورت ام الکتاب ہوئی اور دو اشتم ام القرآن ہوتا ہوئی دری ہوئی جو تسمیہ صدا آتے بیان کے امن بتفسیر سرویات ذکر کری اقوال بیزائی وغیرہ دری وجہ تسمیہ ذکر کری جو قرآن کریم کے اور مخکنوں کتابوں کے کم مضمونوں نے دیا اٹھول اللہ تعالیٰ بصورت فاتحہ کی راجمہ کری ذکر روایت دا بیعقی نقل لیں آتے بیان کی مارا وڑے کہ اللہ تعالیٰ کتابنا وحی دیر رالے گلی فاغیر راوڑی پا تورات انجیل و زبور کی پہے کی راجمہ کری اور تورات انجیل زبور بیا راجمہ کڑے پا قرآن کریم کے دننا اور قرآن کریم راجمہ دے پا سورت فاتحہ کے سورت فاتحہ راجمہ دا پا بسم اللہ الرحمن الرحیم کے اول روایت کے اسر راجی بسم اللہ بیا جمع دا پا حرف دبا کے ذکر سورت تا ام القرآن ہوئی ام القرآن ام الکتاب ذکر ام ہوئی لکی مرجع تا دا طول کتاب مرجع دا طول قرآن مرجع دا سورت فاتحہ دا ابن کثیر بلا جویل دا اوئی دی سورت کی ایاک نعبد و ایاک نستعین دے و ہاتان الکلمتان ترجو لدیان کلھا الیہما دا دو دا سی کلمی چی در طول ادیان دا خلاصہ رکھا در طول کتابونو اور دغ ایاک نستعین بیا پا بیر استعانت کی داخل لے بسم اللہ کی دا پا حرف دا با کی ذکر داخل شد دارنگی زمون استادانو بیا پدی منہج بانے قول کرے چاہیے قرآن کریم کی سلور حصیری مضامین بلحاظ ہر ایسا شرف الحمدللہ سر مصدر دا
اول ایسا سورت فاتحہ نہ سورت انعام پورے الحمدللہ بڑی ایسا کہ عام ذکر کی توحید خالقیت کہ عالم پہ خلق کی پہ ایجاد کے اللہ تا محتاج دویم ایسا سورت انعام نہ سورت کہف پورے دول سورتوں نے نامک کی پنزو نہ پائے کہ ذکر کی صفت ربوبیت اللہ تعالی خالق ہم دے رب ہم دے پالنا کئی دانے چی خلقائے کڑے پالن ہے بلچا تسمار ناز التا پر رب العالمین کی داخل لے گا درم ساد سورت کہف نا سورت سبا پورے ہم صدر دا الحمدللہ اور پائے کہ اصل کی دو مسئلے بذکر کئی اور پائے کہ اصل کی دو مسئلے بذکر کئی یو مسئلہ دارا کہ اللہ تعالیٰ خپل مخلوق کی شاعت محتاج نہ ولد نہ غاڑی ولد نشتا ندوے مذاب بلکہ اللہ تعالیٰ برکات شون کے بخپلا پائے کہ ذکر صورت کاف نے شکر شوروں کے صورت فرقان پورے یا صورت مومنون پورے دا مسئلہ شریف سے اللہ ولد نشتا محتاج نہ سورہ مومنون یا سورہ فرقان نہ خودہ مسئلہ سے برکت ورک ان کے اللہ ہے دشپاڑ سورتوں نے اگر عزت دار رحمان رحیم کی راوڑی کنا رحمان یا غزات تشریف پخپل نامات کی چاہتے عجد نہیں اور رحمان غزات تو ہی برکات پیدا کی دنیاوی و اخروی سلور میں سال سورہ سبا نے اختتام پورے با الحمدللہ شوروں نو پائے کہ ہم دو مضمون اصل کی ذکر کیو مالکیت دا اللہ تعالی اختیار من بسیو اللہ ہے اور کر چاہے اختیار مند ہے پر دنیا آخرت گے نو سوک زور اور شفیع پابند سے شفیع قاہری جور دوئے دیو جن سورت سبا کے بنا مسئلہ کی سورہ فاتر یاسین پیٹول کے دا عبادت و دعا پائبان مرتب کی سورہ زمر و حوامی اب یا بھئی دے بار جہاد کے دویم خبر پائے کہ احوال دا دین دا احوال دا جزا احوال دا قیامت آب شروع کی دا سورت قاف نبافا نا ټول چې را جمع کړي بلې کلمه کې چې مالک یوم الدین وګور ټول قران په سلور سو سره داخل شي په سلور آیاتونو په درې آیاتونو د سورۃ فاتحه ایاک نعبد و ایاک نستعین کې هم د ابن کثیر عبارت ویل بنا پدی باندې ذکر دی سورۃ ام الکتاب ام القرآن بیار مفسر گورے دے پر اوج ذکر کری بیزائی جدا ہو زمخشری جدا ہو چا یو شان چاول شان دی دوجوہ تسمیہ ہوئی دا نمونہ دلالت کی پشرافت دری صورت بانے چدا ڈیر اشرف صورت دے اور تفسیر زائد ام مفردات بیادار ہے اعوذ باللہ یو ادب دے دو قرآن کریم دے شوروں